صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ بھائی کملی والدہ جہڑا بنے نوکر بھائی کملی والدہ جہڑا بنے نوکر راضی اس تے رب دی ذات ہوندی بھائی کملی والدہ جہڑا بنے نوکر راضی اس تے رب دی ذات ہوندی او دے لبانو قدسی چپ دینے جندے لبات نبی دی نات ہوندی او دے لبانو قدسی چپ دینے جندے لبات نبی دی نات ہوندی تے جوڑے حاکم جتھے یار چھنڈے جوڑے حاکم جتھے یار چھنڈے تے اتھے نور دی برسات ہوندی جدے مکھ ہوندا ہے ادھے دن ہوندا جدے ظلف ہوندی ادھے رات ہوندی جدے مکھ ہوندا ہے ادھے دن ہوندا جدے ظلف ہوندی ادھے رات ہوندی تے کسے کالے تو مکھنا موڑیا کر بھائی کسے کالے تو مکھنا موڑیا کر کالا بنایا ہے ذوالجلال کالا ماں تقدیر رجدی نہیں باویں ہوئے جتنا اے بال کالا ماں تقدیر رجدی نہیں باویں ہوئے جتنا اے بال کالا اس کالے دیاں بڑیاں نسبتانے تے میرے نبی دا عاشق بلال کالا اے خانے کعبے دا خلاف کالا میرے آقا دی ظلف روال کالا خانے کعبے دا خلاف کالا میرے آقا دی ظلف روال کالا بھائی ایویں طوفانہ تو ڈرا پھرنا ہے بھائی ایویں طوفانہ تو ڈرا پھرنا ہے تینوں شاید کنارے دا پتہ کوئی نہیں ایویں طوفانہ تو ڈرا پھرنا ہے تینوں شاید کنارے دا پتہ کوئی نہیں جتھوں لکھاں بھکھے پے رج دینے تینوں او دے دوبارے دا پتہ کوئی نہیں تے جس اشارے نالے چند توڑیا تے تینوں دے اشارے دا پتہ کوئی نہیں تے مینوں نیواں سمجھ کے ناجن کی تینوں میرے سہارے دا پتہ کوئی نہیں مینوں نیواں سمجھ کے ناجن کی تینوں میرے سہارے دا پتہ کوئی نہیں ایویں دو مصرے ناشر مدنی دا من ٹھار مدینہ مدنی دا من ٹھار مدینہ شہران دا سردار مدینہ مدنی دا اے قدسی پہ پڑھن صلاة قدسی پہ پڑھن صلاة
مست بہار مدینہ، ایسی مست بہار مدینہ، شہراں دا سردار مدینہ۔ آخری فکرہ اے کعبہ وی جینوں سجدے جاوے، کعبہ جینوں سجدے جاوے، کعبے دا ہے یار مدینہ، کعبے دا ہے یار مدینہ، شہراں دا سردار مدینہ، مدنی دا من ٹھار مدینہ۔ ماشاءاللہ۔